مدیا، او گھنگرو نوں کس گل دا گھلا ہے؟ ہالے ہٹ تے آئے نہیں ٹٹ مرا۔ میں نا بھاویں بالاں دی ہڑتال ہو گئی ہووے۔ کیویں؟ دیونی بند ہو گئے ہوون۔ ایویں کیویں ہو جائے؟ او ہو جاندا ہیگا، مہنگائی تھوڑی آ گئی۔ تے مڑ آ کیوں جما؟ او بس ایہہ ڈگیا نہیں، اگر پیا ہیگا۔ ہیں؟ ہاں۔ مال اگر وی پیندے نے؟ اگر پیندے، کھاد سٹی تے اگر پیندے نے گئے۔ او گھنگرو گیا کدے لعنتی، اگاں آ جا۔ ہاں۔ ایہہ اگیا نہیں ہے۔ اینوں دائی نوں پھڑ تے باہر کڈھا ایں کر کے۔ ایں کر کے؟ ہاں۔ ماشاءاللہ، لگدا وی ایویں ہیگا، ایہہ لگدا جیویں تمیز کھسری ہوندی ہے۔ او ہلو، تہانوں پتہ ہی نہیں دا۔ ہاں۔ جدوں میں جمیا نا، ہاں، اودوں تے مہنگائی ہی کوئی نہیں آہی۔ او رولا پے گیا، کوئی آہندا میرا، کوئی آہندا میرا، شکل میچ کرنا۔ شکل تیری کالی ہے، میری چٹی ہے۔ اے تیرا تے مڑ میرے نال تیرا کی آ؟ بس مڑ کوئی بندے دا داند پا لگ ہی جاندا ہیگا۔ آ ویکھ لے، توں مینوں گلاں کرنی ہے، جلے پئی توں۔ او بھاؤا، اے تیرا وی نہیں ہے۔ ہاں۔ او گانا نہیں سنیا ای؟ سون دی چڑی لگی، سون دی چڑی، توں وی چڑھا کوٹھے، میں وی چھت تے کھڑی۔ اے مرضی ہیگی میری۔ اچھا۔ اج دسنے نوں جی کردا ہے۔ اوئے اوئے۔ ہاں، اے دسنے والی کھڑے نے جی، جیہڑا ویکھو نا، جیہڑا دسنے والا جی۔ میں چپ کرو۔ کوئی ہور سن تے وی تینوں آکھسی میرا ہے۔ لکھ دفعہ۔ او گھنگرو وی آ گیا، گھنگرو وی آ گیا۔ آ کوئی خوشخبری۔ میں صندوق لے آیا۔ کتھوں؟ اکرم نہیں؟ ہاں۔ او دمانو جی آ۔ ہاں، ہاں۔ اوہدے گھری پچھلے پہرے چھوہر ہویا ہے۔ اچھا، ودھائی بندی ہے ناجی۔ تے گل سنو میری، مہنگائی دا دور ہے، پچھلے پہرے انہاں نوں چھوہر ڈھجا ہے۔ تے آپاں کوئی چنگا مال لینا ہے، انہاں توں گاں گوں لے کے آنی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ نہیں۔ تسی نکلو۔ تے آ ڈھول چلیے آپاں۔ آ سپی دے منہ والے آ گیا، ٹر پے۔ نچو، نچو۔ اے گھنگرو، تیرے پیر کھڑکدے نہیں؟ میں گھنگرو میرا ٹٹ گیا، آ گیا۔ اے لے۔ اتھے اگلے اکثر او اٹھی کے بھج جاسن کدے۔ اگلے آکھن گے بھنڈ آ گئے، چپ کرو، بند کرو، بند کر، ڈھول۔ بند کر کے چلو۔ چھوہر ویکھے کہ ایویں جھوٹ ماری جانا ہے؟ چھوہر ویکھیا ہے، مائی حنیفہ جھولی چا کے لوریاں پئی دیندی سی۔ اچھا۔ اوئے کیکڑے دے منہ والا، جھوٹ ہویا نا تے تینوں لتراں دی او گونگ دیساں۔ چھوہر سچی ہیگا۔ ہویا نا تے میں تیرے ناساں کڈھ دینیاں نیں۔ اگاں ٹر پاؤ۔ جھوٹ ہویا، مینوں نیویں تھاں تے بہا دئیں تے آپ اچی تھاں تے بہہ جائیں۔ چل وے۔ چلو، چلو۔ چلو، چلو۔ اے آ گیا جی اکرم دا گھر ہے۔ ایہی گھر ہے؟ ہاں، ایہی گھر ہے۔ ہاں۔ گھر تاں مینوں لگدا پئی ایویں جیہا۔ او نا اگوں اپنے طرح او وی مراثی نکلن۔ نہیں، او دیسن ویلا کی ہو گیا یار۔ ہن شابا وجاؤ۔ چلو توں گا تے سہی کچھ۔ ہاں۔ گانے میں سارے کیوں نہیں کردا پیا؟ ہاں۔ اوئے اوتھے کوئی بول گیا تاں اوتھے کوئی کڈھ سکدا ہے۔ توں کڈھ لے، کوئی منہ چ گڑ چ پایا آئی۔ ہاں۔ ایندے کو گانا سنو جے نا، تے ایندے 70 سوچ تے پیو آ جانے جی۔ چپ کر تے کھو۔ رہن دے، رہن دے توں، چل۔ کیہڑا گڑ پیا ہویا ہے؟ اے بار بار مینوں گڑ دا ناں نہ لیا کر، توں شکر جئیا۔ میں لڑدے کیوں جے ٹٹ مرا؟ پوچھن والا گلاں تینوں کھلوندا ہی نہیں پیا۔ چپ کر کوٹ کرلی۔ ہاں، آ سپی دے منہ والیا۔ ہاں، تے سارے ہی بڑھاوے اکٹھے کیتے ہوئے میں۔ نی بیگم۔ ہاں جی۔ تیرے نال میری ماں چنگی جنے پچھلے پہرے پتر جم لئے آ۔ میرا بھرا آ گیا نال میرے۔ تے ساتھ دیویں تے ساڈے گھر وی کوئی نیانا ہوندا۔ ہن اللہ دی دین اے تے میں آپے گھر تے باہر کڈھ لینا۔ ایہہ وی گل تیری سچی کوئی نہیں ہیگی۔ او جاندا نہ آیا تے میں تے خوشیاں آپ منانیاں نے۔ ہن آپ خوشیاں منانے نے اپنے بھرا دیاں۔ تیری اماں تے تیرا بابا تے پچھلے پہرے وی نہ کھلوتے۔ تے چنگا کیتا نے، تیرے نال اڈا پورا اگلے نے شریکا کٹنا ہے کہ او تیرے طرح نے یا میرے رنگے نے۔ اللہ نے دتا پچھلے پہرے پتر۔ اللہ دی حیاتی ہووے تے بیٹھی ویلے دی بھکھی آں۔ اللہ جاندا کیہڑے پاسے نگر گیا۔ وے اکرما! واہ، ماشاءاللہ، اج مینوں اللہ تعالیٰ نے دتا پچھلی عمر وچ پتر۔ میں بڑا خوش ہاں، پتہ نہیں میری سوانی وی خوش ہے کہ نہیں۔ او کرماں والی، چھوہر دا منہ تاں وکھا، میرے رنگا ہے کہ کسے ہور؟ او ماشاءاللہ، نک تاں میرے رنگا ہی ہے سو۔ تے ہن میری گل تاں سن۔ ہاں۔ بھئی دوآ بال ہو گیا ہے۔ تینوں شرم تے حیا نہیں آئی بھئی میں کوئی شے لیا تے کھواواں چا؟ میں ویلے دی بھکھی بیٹھی ہاں۔ ککڑ منگایا، تینوں یخنی پوانا میں۔ میں ویکھ لے تے۔ ہیں؟ بلے۔ مدیا، کوئی گانا ہی چا لے۔ او گانا ہی چاواں، ہن بھائی ہیٹر نوں چاواں۔ او ماڑا اے تے ماڑا سئیاں جو ہے، کجھ وی ہووے ساڈا پیار جو ہے۔ کیوں مائیے دا، کیوں ڈھولے دا، گلہ کراں میں۔ چپ کرے، چپ کرے، انجے سن۔ تسی کیویں ہو؟ اگے کدی بندہ نہیں ویکھیا، نہیں جانا آنا ہی کر کے۔ ہاں۔ تسی سوہنے ہی اینے۔ توں وی سوہنا ایں، پر ایہہ ذرا واہوا سوہنا۔ اوئے، ایہدی اکھ نہ رکھیں، ایہہ میری اکھاں کڈھ دینیاں۔ ہاں، توں اگاں چل، اگاں۔ بنڈاں نال متھا نہ لا، اسی تینوں وی بنڈ تے رکھ دینا۔ نہیں، سانوں وی بنڈ دا، اسی تہاڈے نال ٹر پواں گے۔ چلو، بعد دی گل، ساڈا راہ چھڈ۔ آ جاؤ، آ جاؤ، ساڈے گھر آ جاؤ۔ تے ماڑا سہی یار جو ہے، کجھ وی ہووے ساڈا پیار جو ہے۔ کیوں ماہیے دا، کیوں ڈھولے دا گلہ کراں میں تاں لکھ واری بسم اللہ کراں۔ آہا، اتھے ہی نچنا جے، اگے وی ٹرو۔ واہ جی واہ، کیا بات ہے۔ او مینوں لگدا صبح ظفر ہے، اس نال بنڈ لیاندی کھڑا۔ ہاں ابا، کی حال ہے؟ ہاں جی، ٹھیک ٹھاک پتر۔ او تینوں کیا خبر دتی چا؟ کیہدی؟ آہ بنڈ لئی آؤنا اے۔ ایہہ بنڈ پہلے بوہے چ کھڑے ہویا اے۔ اچھا، پہلے دے کھڑے نیں۔ ہاں۔ میں تے کتے ظفر لے کے اسی اکھیا ودھائی لون آئے کھڑے۔ اسماعیل گھریں چھوڑ ڈیجا اے۔ اسماعیل؟ ہاں۔ او واہ بھائیا، اسی آپ جائی بیٹھے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مینوں تاں خوشی اے بھائی۔ آ تیرا بھرا اللہ نے دتا اے، آ تے ویکھ تے سہی پچھلے پاسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایتھے ویکھ۔ بھرا جو ہویا۔ ہاں، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اکو ہی تہاڈا پیو اے تے مڑ ایہناں بدلنا تے نہیں نا۔ ہاں جی۔ مبارک ہے بھاؤ جان۔ خیر مبارک، خیر مبارک۔ تہاڈے منے ہوندا تے میں گھنا خوش ہو جاواں۔ بس مڑ نصیباں دی گل اے، ساڈے والے نہیں، اماں نوں ہو پیا۔ اوہ وی بھرا اے ساڈا، اوہ ساڈا بھرا اے۔ تے باؤ نال ساتھ آپاں ہن خوشی تے کریے۔ اے آ جاؤ یار، اگاں کھائے جے۔ ماڑا اے تے ماڑا سہی یار جو ہے، کجھ وی ہووے ساڈا پیار جو ہے۔ کیوں ماہیے دا، کیوں ڈھولے دا گلہ کراں میں تاں لکھ واری بسم اللہ کراں۔ کتے دی خیر آ، بلا دی خیر۔ بھاگ لگے رہن، آنے ڈڈے رہن۔ کندھاں ڈگیاں رہن۔ کوئی چنگا گانا سناؤ، کوئی شے لینی نہیں تاں۔ کیہڑا سننا اے چاچا، دس مینوں۔ آہ 10-12 کھڑیاں نیں کٹیاں وچھیاں، ساڈے ہی ناں کرساں میں۔ تسی مینوں خوش کرو، میں تہانوں کراں۔ چپ کر دڑ وٹ جانا، عشق دا کھول خلاصہ۔ چپ کر دڑ وٹ جانا، عشق دا کھول خلاصہ۔ چمڑی لتھ جائے گی، لتھ جائے گی، چمڑی لتھ جائے گی، ایویں بن جائے گا جگ دا ہاسا۔ جیہڑی بھڈاں نال چھوری آئی کھڑی، چھوری تے چھوڑ۔ تے بھاؤ میرا ذہن مندا پیا تے کوئی پھسا نہ لویں تے چنگا نہ ہو جائے۔ اے پھسی لے۔ بس ٹھیک اے۔ پھسی لے۔ ٹھیک۔ تیرے پچھے پچھے آ گئی ڈھول وے، توں وی بول سوہنیا۔ او میں تاں تھک گیا یار، ویلا دیندے کوئی نہیں پئے، ایویں نچائی آندے۔ مینوں لگدا کٹھا مال دیساں۔ او کے تساں کٹھا دینا سانوں مال؟ میری گل سن چاچا۔ ہاں۔ گل ہوندی ساری راہ رستے دی۔ ہاں۔ پہلے لوٹ وکھا، فیر موڈ ویکھی۔ ہاں۔ او تہانوں میں اکٹھا مال دیساں۔ تسی مینوں خوش کرو تے میں تہانوں کراں۔ او بھائی، آہ ویکھو مال۔ تسی نچو، لوٹ۔ اوئے، ہلے جیب وچ رکھ۔ مینوں نوٹ وکھا، مینوں نوٹ وکھا، میرا موڈ بنے۔ کہندی نار بلوری، ہو کہندی نار بلوری، نہ کر نوٹاں دی پرواہ۔ او نہیں ہے۔ ہتھ پھڑ کے نچا، میرا موڈ بنے۔ مینوں نوٹ وکھا، میرا موڈ بنے۔ اے بابا، بس چا کر، روپیہ اک وی نہیں۔ بھائی، توں آ کے اتھے ذرا توں نچ، توں موڈ بنانا اے تیرا، توں نچ تے تینوں نوٹ وکھانے آ، ایہہ تے گل کوئی۔ او ساڈے تے سپرے والی، سانوں نوٹ نہیں دیندے نیں۔ تہاڈے نے گل چھوری دی ہوندی پئی، پر ہو تسی تھوڑا۔ میری سن گل، آ کیہڑے تیرے نا پیسے 100-100 والے، 10-10، ایہہ میں جتی تھلے رکھ تے لگ جاواں۔ پیسے وکھاونے نیں تے وڈے وکھا، چھوٹیاں نے میں کدی نہیں۔ وڈے وی وکھانے آ، نور سے نچو تے سہی۔ پیسے وڈے وی ہن، پیسے ہور وی کڈھ لواں۔ سانوں کچھ وکھاسو تاں اسی وی وکھاساں۔ اوئے آپ ڈڈا کوئی نوٹ کڈھ۔ ارے یار۔ آئے پیسے نیں۔ ہاں، ہن چار پینترے وکھا۔ کمائیاں کھاوی اسی، تینوں سانبھ کے اینا وڈا کیتا اے۔ بھائی ظفر، پھڑ توں۔ تے چھوری نوں وکھا، کہندی پئی نوٹ وکھا، میرا موڈ بنے تے موڈ بنا پیسیاں نال۔ توں ہی دے دے پیسے۔ نہیں باؤ، توں پھڑا، تینوں جیہڑی گل اگے میں کیتی، اس گل تے قائم ہو۔ ٹھیک ہے۔ اس پاسے آؤ نا، تھوڑا جیہا کھل کے نچو۔ ڈھولا سانوں پیار دیاں نشیاں تے لا کے، تے ہن ساڈا جانو نہیں بندا، ہن ساڈا جانو نہیں بندا۔ اے 100 دے نوٹ دی ویل، تیرے گانے والے دی ویل۔ جانو نہیں بندا، جانو نہیں بندا۔ آہا، آہا، آہا۔ موقعے اتے قسم خدا دی، اساں تینوں ویکھیا۔ ہاں۔ بس ہو گئی اے۔ ہن تاں سپرنگ وی ڈھلے ہو گئے۔ بھائی، ایویں نہیں۔ ہن ایہہ کھول کے نچو، کھول۔ کنا کو چاچا کھولیے، اک اک پرزہ ساڈا انگو انگ ہو جاوے۔ چس۔ ہاں، توں آہنا کھول تے نچو، تیرا تے منہ کھلا، او کیوں بھلا؟ تیرے تے منہ وچ دند ہی کوئی نہیں، تاں توں منہ پٹنا، کھول تے نچو، کھول تے نچو۔ ایہہ گل اے بھئی مینوں چس کوئی نہیں آئی نے۔ بابا، توں چس لیندا لیندا تریا چھور جمی کھڑا، کنی کو چس لینی اے؟ ویکھ، بس چا کر۔ اکھیوں نی بدنام نہ کرنا، اکھیوں نی بدنام نہ کرنا، نہ دل دینا، نہ دل لینا، اپنی مستی دے وچ رہنا، تسی کسے نوں نہ کرنا۔ اکھیوں نی بدنام نہ کرنا۔ اے سو دی ویل اے، میرا حصہ۔ او چاچا۔ بابا، واپسی کھاؤں میں۔ او چاچا۔ بس چا کر۔ او خدا دا ناں اے، سانوں معافی دے چا۔ ہن آ جاؤ، ہن آ جاؤ۔ او چاچا۔ کنا کو چاولے پیسے دیون لگے، تینوں اونج اٹیک ہون لگ جاندا اے۔ اچھا، تاں ہن بابے نوں مزہ پیا آندا وا۔ آہ، تھوڑا تھوڑا۔ او چاچا، ڈھولکی وجا وجا کے تے میرے ہتھ تھکے پئے ہن نیں۔ تھوڑا تھوڑا مزہ آونا۔ مزہ لیندا لیندا دوویں سالے کھور جاندے نیں۔ اس بات دے چکراں چ لت دھروئی جا ویکھ۔ نچ نچ کے ساڈے وی سپرنگ ڈھلے ہوئے پئے نیں۔ شروع کرو یار، میرا موڈ نہ خراب ہو جاوے، جھٹ والا۔ نالے مزہ لیندی لیندی کتی ٹرک تھلے آ جاندی۔ ایہہ گھڑیاں تیرے سر نوں سجایا لا کے۔ نو، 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 نو۔ تیرے سر نوں سجایا لا کے۔ او میاں، اک تاں بڑا ڈھولکی والا بڑا مٹھا اے۔ کنا کو مٹھا اے؟ میں نا ایہہ طبلہ واجہ بدلو۔ مینوں آپ اوئے ناجی کدے گئی نے؟ اے ناجی کدے؟ او کدے گئی ناجی، ہن تاں ویکھو۔ اوئے صبر کرو، تہانوں میں دینا رسا۔ اچھا۔ تسی جاؤ۔ او بابا، اے ویکھ ساڈے ہتھ، رسا نہ دے۔ رسا نہ دے۔ سانوں ساڈی چھوری دے، جیہڑی ساڈی سوانی لے گیا تیرا چھور۔ ہاں۔ او ناجی۔ ہیں؟ ہاں۔